بندے آ گئے نیں، بولنا شروع کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، میں تہاڈا اپنا ثمر بھروانہ تے تسی ویکھ رہے ہو یوٹیوب چینل ثمر بھروانہ آفیشل۔ روزمرہ the routine دے مطابق اج وی یوٹیوب چینل ثمر بھروانہ آفیشل تے حاضر خدمت ہاں۔ اج جیہڑے میرے نال شاعر تشریف فرما ہن، ہنے تھوڑی دیر تک جلوہ فگن ہوون والے ہن، انہاں دا ناں ہے عاقب ستیانوی۔ جی شکر گزار مظہر مسعود خان آفیشل چینل والے، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اعجاز احمد جٹ صاحب، شکریہ جی۔ جی رائے سہیل عباس جکھڑ صاحب، وعلیکم السلام۔ عبید اللہ سگل صاحب آف چک 245، وعلیکم السلام جی۔ جی سنی خان بلوچ صاحب آف اوکاڑہ، وعلیکم السلام۔ جی مخلص سویا صاحب، وعلیکم السلام۔ مہربانی جی سویا صاحب۔ شکریہ جی رائے سہیل عباس جکھڑ صاحب، عاقب نوں داد دیون دا شکریہ۔ اعجاز احمد جٹ صاحب، بہت شکریہ جی۔ جی مخلص سویا صاحب، اللہ پاک تہانوں ہمیشہ خوش رکھے۔ جی رضوان علی صاحب، وعلیکم السلام۔ جی مخلص سویا صاحب، تسی وی شہزادے ہو جی۔ جی مصور، کی لکھیا؟ مصور بشو۔ مصور بشو صاحب، وعلیکم السلام جی۔ جی شاعر رانا الطاف حسین تعظیم صاحب، مہربانی۔ سنی خان بلوچ صاحب، شکریہ جی۔ کاشف علی لیل صاحب، وعلیکم السلام۔ جی مخلص سویا صاحب، اعجاز احمد جٹ صاحب، تہاڈی زندگی دی خیر ہووے۔ جی آیاں نوں نواب علی حیدر سیال صاحب، وعلیکم السلام۔ جناب صفدر علی لک صاحب، شکریہ جی۔ صحیح، بہت صحیح۔ چیئرمین مجاہد حسین، آپ کو سلام۔ جی چیئرمین مجاہد حسین صاحب، وعلیکم السلام، مہربانی جناب چیئرمین مجاہد حسین صاحب۔ نواب علی حیدر سیال جی، شکریہ۔ عبید اللہ سگل صاحب، مہربانی۔ مخلص سویا صاحب، شکریہ جی۔ مولا تہانوں سلامت رکھے نواب صاحب۔ کتھے گیا جی؟ شکیل سے فون کر کے پچھیا۔ میں کبریا کے نام سے کرتا ہوں ابتدا، خیر الوریٰ کے نام سے کرتا ہوں ابتدا، اور مشکل سے میں نے آج تک کھائی نہیں شکست، کیونکہ مشکل کشا کے نام سے کرتا ہوں ابتدا۔ مہربانی جی، وعلیکم السلام جناب منظر باٹا صاحب، چلتا پھرتا ٹی وی والے، شکر گزار ہاں، تساں تہاڈے پروگرام میں تشریف لایا ہے۔ اعجاز احمد جٹ صاحب، شکریہ جی، مخلص سویا صاحب، عبید اللہ سگل صاحب، میلاد نمبر۔ اچھا۔ 699.67۔ 99 ہے۔ 699 آئی سی، 69 لکھی۔ جی، مہر سسی خان منگن صاحب، وعلیکم السلام، شکریہ جناب۔ ملک عرفان صاحب، شکریہ۔ اعجاز احمد جٹ صاحب، مہربانی جی۔ جی سلطان احمد جٹ صاحب، وعلیکم السلام۔ چیئرمین ہے جی۔ جیہڑے اوہ دسنی آ طرح۔ بالکل ٹھیک ہاں سلطان احمد جٹ صاحب، مہربانی جی۔ اللہ پاک دا شکر ہے۔ جی محمد زمان جگنو صاحب تشریف لایا ہے، welcome to Muhammad زمان جگنو۔ ہلو، اے گل کرے جی۔ ہاں؟ کوئی نہیں آیا۔ ہاں، میں آ چانو۔ جی۔ جی۔ جی سمیر باسط صاحب، مہربانی۔ تساں ساڈے لائیو پروگرام میں تشریف لایا ہے۔ مشہور زمانہ اناؤنسر سمیر باسط صاحب، ساڈے ملک دے عظیم شاعر محمد رمضان باسط صاحب دے لخت جگر سمیر باسط صاحب۔ جنہاں نال رسائیاں کیتیاں نی، انہاں نال ہک واری لڑ آ۔ گھت سمر نوں ہول تے اچن چیتی، میرا چن دروازیوں وڑ آ۔ او میری سک دے کیچ دے راٹھ بلوچا، پراں اٹھ نفرت دے کڑ آ۔ لکھ وار ملوٹی ہوون دے، سنے جتیاں سیج تے چڑھ آ۔ جی عقیل عباس صاحب، مہربانی۔ ویلکم جی، ست بسم اللہ، جی آیاں نوں، تساں ساڈے لائیو پروگرام وچ تشریف لایا ہے، ذرا نوازی جناب۔ مخلص سویا صاحب شکریہ، ملک عرفان صاحب مہربانی۔ بالکل ٹھیک ہاں ملک عرفان صاحب۔ سلیم عمر آ گیا۔ جی، ساڈے لائیو پروگرام وچ تشریف لے کے آئے محمد سلیم عمر صاحب۔ جی، محمد سلیم عمر صاحب اپنا کلام پیش کرسن تے تھوڑی دیر تک انشاءاللہ عاقب ستیانوی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوستاں نوں السلام علیکم۔ استاد جی، عقیدتاً شعر۔ جی، ملک عرفان صاحب، 3410R، کچا کھوہ۔ کربلا دے میدان اتے بن کے نانے دی شان آیا۔ واہ جی واہ۔ کربلا دے میدان اتے بن کے نانے دی شان آیا۔ جایا زہرا دا دین اتے وارن اپنی ہا جان آیا۔ صدقے جاواں عمر میں ویکھو جو 6 مہینے دا دے کے اصغر، سر کٹا کے وی نیزے اتے حسین پڑھدا قرآن آیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سر کٹا کے وی نیزے اتے حسین پڑھدا قرآن آیا۔ دوہڑا جناب پیش خدمت۔ جی، سلطان احمد جٹ صاحب، مہربانی جی، جناب دی فرمائش کہ میرے دل مجبور دے تاج محل دی وسنیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ توں اپنے مستقبل دے نقشے نویں لیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ تے ہویوں واقف کل کمزوریاں توں نزدیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ ہن واقعی لوڑ دے کجھ ناسے، توں ٹھیک رہیا ایں جیہڑا چھوڑ گیا ایں۔ مہربانی جی، مخلص سویا صاحب سلیم عمر نوں ویلکم آہدن۔ مہربانی جناب مخلص سویا صاحب۔ جی سلیم عمر صاحب۔ سر جی، کہ اوہنوں لبھ گئے پھردے ونج بیٹھا سنگتاں دے شاہی دربار اچ۔ واہ واہ۔ اوہنوں لبھ گئے پھردے ونج بیٹھا سنگتاں دے شاہی دربار اچ۔ گھٹ مل توں وکدا میں وتیوم اوہدی نفرت دے بازار اچ۔ تے میرے اتھرو ویکھ کے ہسدا ہا، ہا پتھر دا دل دلدار اچ۔ میری آس دا عمر جنازہ اٹھیا اوہدی تاڑیاں دے کڑکار اچ۔ واہ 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 واہ۔ جی سر۔ اوہدی تاڑیاں دے کڑکار، شاباش، ہور سناؤ۔ سائیں، کہ ساری زندگی رسماں پیار دیاں ایویں عمر ادھوریاں رہیاں۔ شاباش۔ غرضاں دے سجن نوں غرض دیاں اج تائیں مجبوریاں رہیاں۔ واہ واہ واہ۔ ساری زندگی رسماں پیار دیاں ایویں عمر ادھوریاں رہیاں۔ غرضاں دے سجن نوں غرض دیاں اج تائیں مجبوریاں رہیاں۔ جیو۔ تے مینوں غربت ول لیا چار چفیروں، تائیں بنیاں دوریاں رہیاں۔ نہ ونڈ سگیوم نہ دے سگیوم، انج کٹیاں چوریاں رہیاں۔ آہا۔ نہ ونڈ سگیوم نہ دے سگیوم، انج کٹیاں چوریاں رہیاں۔ جی عمیر خان صاحب، وعلیکم السلام۔ مہربانی جناب عمیر خان صاحب، پاک فوج زندہ باد۔ مخلص سویا صاحب، نواب علی حیدر سیال صاحب۔ جی عمیر خان صاحب، بہت شکریہ۔ عمیر خان آہدن، سلیم عمر کی حال ہے؟ سلیم عمر صاحب بالکل ٹھیک ہن جی، عمیر خان صاحب۔ جی عمر صاحب۔ جی، بسم اللہ۔ سائیں، کہ اوہنوں جدوں لبھ گئے پھردے عمر انہاں نوں، انہاں اسے ویلے کر لئیاں کچیاں۔ واہ واہ۔ جدوں لبھ گئے پھردے عمر انہاں نوں، انہاں اسے ویلے کر لئیاں کچیاں۔ ہن غرض دے بیلی ملخ دیاں، گلاں آخر ہو گئیاں سچیاں۔ تے ہسڑاں دیاں الڑ طوائفاں وی، بھاویں ہر دربار تے نچیاں، گھر ویچ کے بنیاں سنگتاں وی، نہ میں مجبور نوں پچیاں۔ پچیاں، واہ بھائی واہ۔ جی استاد جی۔ جی، فیصل سپرا آفیشل چینل والے، مہر نور آصف فیصل سپرا صاحب جناب دے شکر گزار۔ عبید اللہ سگل صاحب دی فرمائش جی کہ جیویں گزریا ماضی او تاں گزر گیا، کی سوچے مستقبل دا، توڑے ہن تاں کجھ احساس چا کریں آ، میرے ہاں تے رکھی ہوئی سل دا۔ تے جیندی زندگی قید مکا گئی اے، کی بنسی اس پاگل دا، جیندا سماں رہی مار کے پتھراں تے چا چھوڑیا تختہ دل دا۔ واہ، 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 صحیح۔ جی، سلیم عمر صاحب۔ جی، بسم اللہ۔ سائیں جی، کہ جدوں آ گیا قید اچ پنچھی دے پر کئی صیاد چا کترے۔ جدوں آ گیا قید اچ پنچھی دے پر کئی صیاد چا کترے، سر پھٹ گیا مار سلاخاں تے، ہن ہن تاں موت دے خطرے۔ تے میرے ہین گواہ اوہدے دامن تے کجھ تازے خون دے قطرے، کہیں ماتم دار دی کنڈ اچ جیویں ویندے ترٹ سنگلی دے پترے۔ واہ، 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 واہ۔ بڑی مہربانی سائیں۔ جی استاد جی۔ شاباش۔ واہ سلیم عمر واہ۔ سر جی، ایک دوہڑا ہے جی۔ مہربانی جی، سمیر باسط صاحب، نواب علی اظہر سیال صاحب جی، علی نواز جعفری صاحب، علی نواز جعفری آفیشل چینل والے، عمیر خان صاحب۔ تابعدار جی، عمیر خان صاحب، بندہ ناچیز حاضر ہے۔ سمیر باسط صاحب، شکریہ جی۔ مخلص سید صاحب زندہ باد۔ اطلاعاً عرض ہے کہ کل رات نوں انشاءاللہ بڑے عظیم فنکار شفقت عباس شفقت آف قائم بھروانہ تشریف لیامسن۔ عوامی فوک سنگر شفقت عباس شفقت آف قائم بھروانہ۔ تے ہن تھوڑی دیر تک جلوہ فگن ہوسن انشاءاللہ عاقب ستیانی صاحب۔ تے ہن جناب سماعت فرماؤ محمد سلیم عمر۔ جی استاد جی، ہک دوہڑا توصیف جمال۔ واہ واہ۔ کہ دنداں ہیٹھ چتھاڑ کے بوچھݨ نوں شرما کے جدݨ گزردا ہے۔ دنداں ہیٹھ چتھاڑ کے بوچھݨ نوں شرما کے جدݨ گزردا ہے، میرا مڑ مڑ استغفار دیاں دل تسبیحاں پڑھݨ نوں کردا ہے۔ واہ، واہ، واہ۔ گل استاد جی یاد رکھݨی ہے کہ میری توبہ ہے، او جھٹکا دے کے تے جیویں زلفاں، میری توبہ اے، او جھٹکا دے کے تے جیویں زلفاں ولا چھڑیندا اے۔ رات نوں وی عمر دا بیلی دوپہر کر کے وکھا چھڑیندا اے۔ ہاں۔ ہفتہ ہفتہ او نقشہ اکھیاں دے اگوں راہندا اے تے ہٹدا کوئی نہیں۔ جے رس کے متھے تے وٹ چا پاوے، کناں دی زندگی ونجا چھڑیندا اے۔ واہ، واہ، واہ۔ کہ دنداں ہیٹھ چتھاڑ کے چنری نوں بوچھݨ نوں، دنداں ہیٹھ چتھاڑ کے بوچھݨ نوں شرما کے جدݨ گزردا اے، میرا مڑ مڑ استغفار دیاں دل تسبیحاں پڑھݨ نوں کردا اے۔ تے دمی نال سنگار دے شیشے تے میرا محسن جدݨ سنوردا اے، انج لگدا اے عمر زمانہ سارا اورے پھڑک پھڑک کے مردا اے۔ واہ، واہ۔ جی استاد جی۔ تھکے ودے آں کداݨ توں کر کر کے تیرے حکماں دی تعمیل اے۔ ہتھ چا لے لا پروائیاں توں، جھلے ثمر دا سجݨ شکیل اے۔ تے بھاویں سر توں تار آئی جھگ دا وتیاں، تیری اودر پاک دی جھیل اے۔ میری جھگی توں اپنا تاج محل، کدی گنے کتنے میل اے۔ نری میں نوں اودر کھا نہیں گئی، او وی ہجر دے زخماں چور ہوسی۔ او وی کلیاں خاک تے سائیں سائیں کے بہوں اگے توں گھٹ مغرور ہوسی۔ اور بھاویں بھرم شرم دی قید دے وچ منہ بولن توں مجبور ہوسی، تاں وی رات دی چھاں تے لک لک کے راہ ویہدا ثمر ضرور ہوسی۔ ایہہ دیدار دی سک مجبور کیتس۔ آہندا ہے، چلو، رسائی نہ کر، چلو، کمپرومائز نہ کر، لیکن اتنا ضرور کر جو اے بسم اللہ آمد خیر دی ہووی۔ میرا چن دروازیوں وڑ چا۔ ہائے ہائے۔ تیری ضد پوری، میری حج پوری، چلو رس نہیں دلبر لڑ چا۔ واہ واہ۔ تے احسان ایہو کر، بن لاش دا وارث، میری ثمر سراندیوں کھڑ چا۔ اکھ دے گستان اچ مر گئی ہنج دا، آ ڈھول جنازہ پڑھ چا۔ جی، تشریف لے کے آ گئے جی مہر محمد آصف ملاح صاحب آف جھنگ ہال، مقیم بحرین۔ اسلامک پروڈکشن والے، شکریہ جناب اسلامک پروڈکشن والے، مہر محمد آصف ملاح صاحب، جناب دے شکر گزار ہیں۔ نواب علی حیدر سیال صاحب، مہربانی جی۔ اور اسی وارث کچیاں جھگیاں دے، تہاڈے تاج محل ون ملے۔ اسی تھڈیوں لا دے کملے رملے، تہاڈی شکل تے وتیاں بھلے۔ تسی ثمر رئیس مزاج تے ستھی، اسی پاگل عقل دے ٹھلے۔ پر دل چیر کے ویکھ لا اودراں دے، پھٹ اجن وی کئی نہیں گھلے۔ تے جھٹ اجھک ٹکا کے ویکھن دے، جو تیرے مکھ اج دور ہو ونجنا ہے۔ تیرے ٹر گیاں ثمر حیاتی دا سارا ختم سرور ہو ونجنا ہے۔ اور دوئی کائی نائی ڈھول پھٹاں آ پئے، ہک فرق ضرور ہو ونجنا ہے۔ دل پتھر دا نہیں، اے جو کچ ہویا، ترٹ گیا تاں چور ہو ونجنا ہے۔ واہ واہ، ترٹ گیا تاں چور ہو ونجنا ہے۔ سلطان احمد بٹ۔ جی سلطان احمد جٹ صاحب، تیری زیارت جدن نصیب ہو گئی، ودھ ویسی نور اکھیاں دا۔ دیدار دا ہدیہ دوہڑا لے لئیں، آ رکھ ونج بھرم نگاہاں دا۔ تے سردار مقدر کھل ویسی، بڑی مدت توں سکدیاں جاہاں دا۔ اوئے میرا اودر منکا بھندی پئی ہئی، کدے رجھ گیاں ضامن ساہاں دا۔ مہربانی جی سلطان احمد جٹ صاحب، جناب دے حکم دی تعمیل ہو گئی۔ جناب عبید اللہ سگل صاحب آف the چک 245 جھوک سگلاں۔ مہربانی جی نواب علی حیدر سیال صاحب، مہر آصف ملاح صاحب، جناب عمیر خان صاحب، نواب علی حیدر سیال صاحب۔ جی سلیم عمر صاحب۔ جی۔ استاد جی کہ نویں سنگت دے مان نہ مک جانی، اکا ہو گیا ذہن نشئی ای۔ نویں سنگت دے مان نہ مک جانی، اکا ہو گیا ذہن نشئی ای، نہ آپ آیا ایں، نہ خط لکھیا ای، نہ کیڑ غریب دی لئی ای۔ شاباش۔ تے میرے دشمناں دی تقریب دا موہری، کیویں اج کل نبھدی پئی ای۔ او جیندی ٹیک تے وسر غریب گئی، ادوں سنیا اے پگ ڈھیہہ گئی اے۔ واہ، واہ، واہ۔ استاد جی، کہ ساری زندگی رسماں پیار دیاں ایویں عمر ادھوریاں رہیاں۔ شاباش۔ غرضاں دے سجن نوں غرض دیاں اج تائیں مجبوریاں رہیاں۔ واہ جی واہ۔ استاد جی، ساری زندگی رسماں پیار دیاں ایویں عمر ادھوریاں رہیاں۔ غرضاں دے سجن نوں غرض دیاں اج تائیں مجبوریاں رہیاں۔ واہ جی واہ۔ تے مینوں غربت ول لیا چار چفیروں، تائیں بنیاں دوریاں رہیاں۔ نہ ونڈ سگیوم، نہ دے سگیوم، انجے کٹیاں چوریاں رہیاں۔ شاباش۔ بڑی مہربانی سر جی۔ سائیں۔ اپنا پدھ پیچ وکھاونا ہویا، کینوں کینوں گھاریے حال اے۔ اپنا پدھ پیچ وکھاونا ہویا، کینوں کینوں گھاریے حال اے۔ جو بیلی منہ متھے لگن گناہ سمجھیندا اے، کائی دشمن چل گیا چال اے۔ واہ واہ۔ اے کدی ہا سہی، لیکن ہن کوئی نہیں۔ کیویں آکھاں ہن بھائیوال اے، جو ہر جشن تے نہیں، ہر مشن تے ہوندا اے، میرے سر وڈھ ویریاں نال اے۔ تیرے مگر بھلائے ہن خون دے رشتے، کنڈ مگر جہان چا کیتا اے۔ ککھوں ہولیاں ثمر وسیب دے وچ، بھاویں توں انسان چا کیتا اے۔ تے سنگتاں دے مگر اوقات توں زیادہ گول لکھ نقصان چا کیتا اے۔ ہر موڑ تے میں دستار بچائی اے، بھاویں سر قربان چا کیتا اے۔ ہر موڑ تے میں دستار بچائی اے، بھاویں سر قربان چا کیتا اے۔ اور خط دی کجھ ترتیب انج آئی جی کہ دو لفظ سرآخرے، ہک غلطی، دوآ معافی لکھ ہک وار آئی۔ اے جداں اپڑیا ہے نا کاغذ وقت دے شاہاں دا، لگا ہویا شاہی دربار آئی۔ تے اتوں بسم اللہ، تلوں سجن دا ناں، تلوں ہنج دی ثمر قطار آئی۔ جاں بھنا ہویا کاغذ ردی اچ سٹیا ہے، کسے دور اچ اپنا یار آئی۔ جی مہربانی۔ حافظ جعفر منگن صاحب آف شور کوٹ، حال مقیم لاہور، نواب علی حیدر سیال صاحب آف محلہ صحابہ، حال مقیم لاہور، شکریہ جناب۔ عبید اللہ سگل صاحب، مخلص سویا صاحب۔ جی، سلیم عمر صاحب۔ جی، بسم اللہ۔ سائیں کہ میرا اک دوست فوت ہو گیا جناب محمد انور صاحب رمانہ صاحب، انہاں دا جی اک دوہڑا ہے کہ باہیں نرڑ کے کوہ یا چھڑیاں رکھ، کھس ونجنا ہے پھڑکنا کوئی نہیں۔ ہاں۔ باہیں نرڑ کے کوہ یا چھڑیاں رکھ، کھس ونجنا ہے پھڑکنا کوئی نہیں۔ لکھ لا پیا ضرباں ظلم دیاں، دل ہول توں دھڑکنا کوئی نہیں۔ تے پکا ٹیون غریب دے صبراں دا، ایڈا جبدے کڑکنا کوئی نہیں۔ وچے اکھ دے سار گتی ونجنا ہے، ہنج ہسڑ توں لڑکنا کوئی نہیں۔ واہ جی واہ، کیا بات۔ سمیر باسط صاحب، شکریہ جی۔ کہ اطلاعاً عرض ہے، کل رات نوں مشہور زمانہ سنگر، عوامی فوک سنگر شفقت عباس شفقت آف قائم بھروانہ جی، 8 توں 9 تائیں لائیو تشریف لے آمسن۔ شفقت عباس شفقت آف قائم بھروانہ، عوامی فوک سنگر۔ لایم دوئی او میرا خاص پراہنا، تے آ مست بہار اچ ویندوں۔ ہک وار غریب دے وطناں تے آ رت سردار اچ ویندوں۔ تے تیرا اٹیاں میں نہ مل گھتنا، تل ثمر معیار اچ ویندوں۔ اکھیں سستیاں ویچ کے لائے لئیں ہا، آ وکن بازار اچ ویندوں۔ جی۔ پہلی واری چکیا۔ تے اداں کھیڈ چا بھنی ہئی کنیاں تے، نویں جد کھڈکار آ گئے نی۔ نوں ثمر سنجاتا بخت پرائے دے، نشے سر توں ای تار آ گئے نی۔ او وی کریں آ یاد وہانے موسم، بھائیں کے سردار آ گئے نی۔ جداں میں ہتھ چم کے آہدا ہاں منہ، اٹھی جاگ دوپہر آ گئے نی۔ مہربانی جی، بلیک ننجا ٹی وی والے، وعلیکم السلام جی۔ اللہ پاک تہانوں اپنی حفظ و امان وچ رکھے۔ جناب عبید اللہ سگل صاحب، سمیر باسط صاحب، سلطان احمد جٹ صاحب، نواب علی حیدر سیال صاحب، عبید اللہ سگل صاحب، محمد جعفر صاحب، حافظ جعفر منگن صاحب آف شورکوٹ، المقیم لاہور، جناب دے شکر گزار جی، تساں اپنا قیمتی وقت چوں وقت دتا۔ جناب سسی خان منگن صاحب آف شورکوٹ، حال اسلام آباد، مہربانی منگن صاحب۔ تیرا دارو ہی کوئی نہیں تے توں گھلنا ہی کوئی نہیں۔ او میرے جگر دے زخم کوں رتیا، توں ڈکھدیاں رہنا جیندیاں تائیں، نت نویاں روز ستتیا۔ نبھے وقت نوں ثمر تاں لیک لوائی نہیں، میں علاج پلیندا وتیا۔ توں وی چھوڑ گیا ہیں، تیرا حق نہ بندا، جا کملیا مار نوں گھتیا۔ واہ جی واہ۔ جیندے نال حیاتی ساجھی رہی اے، کیویں آکھیے او بدنیتا اے۔ بھاویں جان کے سال غریباں دی، رہیا اکھ توں ثمر کنڈیتا اے۔ اور میں وی اپنی آس دا لہو کڈھ کے اوہو سمل دی تھار تے پیتا اے۔ جیندے آیاں نبضاں مڑ چل پئیاں، کائیں وین سراندیوں کیتا اے۔ واہ واہ، کائیں وین سراندیوں کیتا اے۔ اور ہتھ بنھ کے ثمر دعائیں پیا منگنا، اللہ مالک رد فرمائے نہیں۔ جو شالا کہیں دا ہی لگدا وطناں توں، بڈھی دیگر جھوک لدائے نہیں۔ تے جیویں اساں پئے ویکھن دشمن نوں ہی، اللہ ایہو جے وقت وکھائے نہیں۔ وسے ہر کوئی سجناں نال ہمیشہ، کوئی نکھڑ کے عید نبھائے نہیں۔ واہ واہ۔ اتوں شکل شباب دے ثابت ہن، وچوں خلق خلوص دے ادھ ہن۔ بد دعا نہیں دیونی سجن جو ہوئے، ول کوڑی وانگ پئے ودھن۔ اے ساتھوں قدراں پچھ جنہاں دھکے کھا کے مسیں پیار دے ایرے بدھن۔ توں تاں ہی لاغرضیاں ثمر کرینا ایں، تینوں سجن انعام دے لدھن۔ جی رضوان علی صاحب آف ٹوبہ، شکر گزار جی۔ کاشف علی صاحب، مہربانی، ذرا نوازی جی۔ جی سلیم عمر صاحب۔ جی بسم اللہ۔ سر جی، کہ ابرار صاحب دا شعر تہانوں دوہڑا میں پیش کر رہیا ہاں۔ واہ۔ کہ جگراتے نال مزاج دے رل گئے، گئیاں نیندراں اگھڑ کرتیاں۔ جگراتے نال مزاج دے رل گئے، گئیاں نیندراں اگھڑ کرتیاں۔ متاں بھجدیاں دیر غریب نوں ہووے، لاہ بانیاں ادب توں جتیاں۔ واہ جی واہ۔ تے ابرار اگھلاون چھوڑ دتا اے، بڑی مدت توں کافر کتیاں، جو او سدے تے منہ چوں جی نہ نکلے، اکھیں ہول توں کدی نہیں ستیاں۔ واہ، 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 واہ۔ جی استاد جی۔ جی، حافظ جعفر منگن صاحب دی فرمائش تے دوہڑا میں اگے سنایا تاں ہے جی، لیکن حافظ میرا بھائی ہے، میں انہاں دا حکم ٹال نہیں سکدا۔ جھٹ اجے ٹکا کے ویکھن دے، تیرے مکھ اج دور ہو ونجنا ہے۔ واہ۔ تیرے ٹر گیاں ثمر حیاتی دا، سارا ختم سرور ہو ونجنا ہے۔ دوئی کائی نائی ڈھول پھٹایا پئے، ہک فرق ضرور ہو ونجنا ہے۔ دل پتھر دا نہیں، اے جو کچ ہویا، ترٹ گیا تاں چور ہو ونجنا ہے۔ واہ واہ۔ شکریہ جی حافظ جعفر منگن صاحب، مہربانی۔ گھٹ کے۔ پراں جا، مینوں جان نہ آکھیں، سمیر باسط ہوری آہدن۔ سمیر باسط صاحب، ایہہ تے شروع توں کیویں ہے؟ نہیں، نہیں۔ اچھا مرضیاں کر، پر بعد دے وچ مینوں نیچ انسان نہ آکھیں۔ مینوں اکھیں دے نور دا لقب نہ دیویں، من بھاونا خان۔ مینوں اکھیں دے نور دا لقب نہ آکھیں، میرا ثمر جہان نہ آکھیں۔ مینوں اکھیں دے نور دا لقب نہ دیویں، او میرا ثمر جہان نہ آکھیں۔ تے مینوں پیار توں دل دے کے چمدا، من بھاونا خان نہ آکھیں۔ تیرے ہوندیاں اودر کھا گئی اے، پراں جا مینوں جان نہ آکھیں۔ واہ واہ، پراں جا مینوں جان نہ آکھیں۔ اللہ پاک کریسی انشاءاللہ۔ جی تابعدار زبیر باسط صاحب، جناب رضوان علی صاحب، رضوان علی رضوان صاحب، شکریہ جی۔ نواب علی حیدر سیال صاحب، تہاڈیاں محبتاں، مہربانیاں۔ لٹ گیا ہے دل تیریاں ظالم نگاہواں ویکھ کے، رخساراں تے زلفاں دیاں آئے ٹھڈیاں چھاواں ویکھ کے۔ جی۔ جیڑھا مسافر تیڈے شہر ہک رات مہمان ٹھہریا ای، او شخص پاگل تھی گیا ای تیڈیاں اداواں ویکھ کے۔ واہ واہ، واہ واہ۔ جی سلیم عمر صاحب۔ جی، سمیر باسط صاحب، کہ پوری نئیں نوں نند کے چنیا ہا جنہاں بندیاں نوں بھائیوال اے۔ ہاں۔ پوری نئیں نوں نند کے چنیا ہا جنہاں بندیاں نوں بھائیوال اے، وت کئی ڈنگ اپنی غرضوں رہے، او سجن بڑے لجپال اے۔ واہ جی واہ۔ تے اج یار خیال ثبوت پئے ہوندن، جو او کردے ہان پلال اے۔ ہتھ گھٹ کے مڑ مڑ پچھدیاں راہنا، میری جان سنا کی حال اے؟ واہ جی واہ۔ جی سر۔ شکر گزار جی ذاکر بابر حسنین کاواں صاحب، جناب دے شکر گزار، تساں ساڈے لائیو پروگرام وچ تشریف لایا ہے۔ ویلکم جی ذاکر بابر حسنین کاواں صاحب۔ نواب علی حیدر سیال صاحب شکریہ، سمیر باسط صاحب مہربانی، جناب رضوان علی صاحب شکریہ جی۔ اسلامک پروڈکشن والے مہر محمد آصف ملاح صاحب آف بحرین، محمد جعفر صاحب۔ جی، سلیم عمر صاحب نوں حافظ جعفر منگن صاحب داد دے رہے ہن۔ شکریہ جناب حافظ غلام جعفر منگن صاحب، مہربانی۔ عبید اللہ سگل صاحب، جی، عبید اللہ سگل صاحب، میرے چھوٹے بھائی دی فرمائش جی کہ بھا ویسیں ہر ذی روح دے روح کوں، تیرا آون وطن تے آ ونج۔ جی۔ بھا ویسیں ہر ذی روح دے روح نوں، تیرا آون وطن تے آ ونج۔ تیرے آ گیاں ذہن توں لہہ ویسیں، تیرا جاون وطن تے آ ونج۔ تے اج سکھ لے سنگت دے بیڑیاں نوں، کدھی لاون وطن تے آ ونج۔ او ربوں عید تے ساون رل گئے نی، او میرا ساون وطن تے آ ونج۔ ہائے ہائے۔ صحیح کہ بک ٹوٹا سارا۔ ایہہ تاں قدماں تے، جی سلیم عمر صاحب دی فرمائش، قدماں تے نظر جھکا کے اکھیاں، قدماں تے نظر جھکا کے اکھیاں، ہر ویلے مست حیا اچ۔ ہر قدم قدم تے بسم اللہ، لب ہوندن محو دعا اچ۔ جی۔ میرے دیس دی رانی نور خدا دا چا ٹردی اے جدن فضا اچ۔ اوئے ساون دی مست بہار دے وچ جیویں بک ٹردے صحرا اچ۔ واہ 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 استاد۔ بندہ بن گیا ہک میری باہیں دا عادی، پر وقفے ڈھیر دی گل اے۔ اے گل ای وسدیاں ویلیاں دی، اے گل بڑی دیر دی گل اے۔ جیڑھے ہن حالات ہن او دسنا، اسے راٹھ دلیر دی گل اے۔ جو میرے دشمن نال رلا کے ٹردا اے، ساری سمر انھیر دی گل اے۔ سبحان اللہ۔ اور دھمی آونا ہے اس مہمان معزز، جیڑھا ہر مہمان توں وکھرا ہے۔ نہیں سمر خوشامد ٹور تے نخرہ، جیندا ہر سلطان توں وکھرا ہے۔ تے جبھ سڑ پوے سجن دا شکوہ کرے تاں، بھائی او جو ہر انسان توں وکھرا ہے۔ پر ایہا مار جو جھٹے جھٹے رس پوندا ہے، نہیں تاں سجن جہان توں وکھرا ہے۔ جی، ایس پی لودھی صاحب۔ لودھی صاحب شکریہ، میرے بڑے بھائی جناب ایس پی لودھی صاحب، مہربانی جی۔ جناب دے شکر گزار۔ ہک دوہڑا دے۔ جی ایس پی لودھی صاحب، منگ بہانہ معافیاں کاغذ تے، تیری آپ بنا کے مورت۔ ہائے ہائے۔ دیویں دل اچ جا یا دل دے وچ رکھیں ساری عمر کدورت۔ ہائے ہائے۔ تے ساڈا نوح وی بنیا انشاءاللہ، تیرا رہساں میں ہر صورت۔ سد ماریں تے میری آونی ویکھیں، میری پئے ونجی جدن ضرورت۔ تے کہیں دی اودر توں سرعام بازار اچ میری حسرت لے لیا پھاہ دس۔ اوئے کتھے ہن جذبات نوں دفن کراں، پر قبرستان اے جا دس۔ واہ، واہ، واہ۔ دوواں گھراں نوں اللہ سائیں لئی وتنا اے، پر گل اتنی وقت دا شاہ دس، جو تیتھوں نکھڑ کے سمر کھڑی گیا ہاں، مینوں اپنے گھر دا راہ دس۔ جی سلیم عمر صاحب دی فرمائش کہ سبحان اللہ جئیں شکل بنائی، تل جتنا ہی فرق کدوں نہیں۔ نندے تئیں جیڑھا او لکھ واری کوڑا اے، ڈٹھا سمر صراف دا منہ نہیں۔ تے ویکھیں مہر دیاں تے مڑ مستیاں ہوئیاں، راہندی گھر تے بار دی سونہہ نہیں۔ گل مکدی اے بیلیا جیون کوڑ اے، بنے جے تائیں لگدا توں نہیں۔ بہت شکریہ جی نواب علی حیدر سیال صاحب، عبید اللہ سگل صاحب، مہربانی جی، تساں ساڈے نال لائیو تشریف فرما او، جناب دا احسان مند ہاں۔ جی سلیم عمر صاحب۔ جی، سچی گل اے پیار دے ناں توں میرا، توں پٹیا اے سجن وساہ چا۔ واہ جی واہ۔ پراں سٹ گھت ڈھیر دھریکیاں نوں، وڈھ سنگت دا بیلیا پھاہ چا۔ بہت اچھا۔ تینوں ذہن رکیسی، منت کریسی، نہ نہ اے ذہن توں لاہ چا۔ ساڈا کی اے آپ گناہ کھٹنے، دل رب دا گھر ای ڈھاہ چا۔ ڈھاہ چا، واہ جی واہ۔ جی سائیں۔ جی، عاقب صاحب پتہ نہیں کتھے مصروف ہو گئے، ہک مریض آہی، ہسپتال گئے ہن تے وت ہن تائیں تشریف نہیں لایا ہے، ٹائم ہی تھوڑا رہ گیا۔ تے دوستاں کولوں معذرت خواہ ہاں جی، اگر او نہیں آمدے تاں۔ کل رات انشاءاللہ شفقت عباس شفقت آف قائم بھروانہ، عوامی فوک سنگر، تشریف لے آسن جی۔ رانا امان اللہ جوئیہ صاحب، ویلکم جی۔ جناب مظہر سالک صاحب، وعلیکم السلام، مہربانی جناب۔ محمد جعفر منگن صاحب، شکریہ جی۔ انصر ملک صاحب، انصر ملک صاحب، مہربانی، تسی وی اج کیویں تشریف لے آئے ہو جناب، کتھے رہندے ہو؟ انصر ملک صاحب، حال مقیم فیصل آباد۔ اکھیں لگیاں تے مڑ لگیاں گئیاں، میرے وس اچ رہیاں وت نہیں، کسے لاپرواہ دے سنگ ٹر گئیاں، جدوں واپس تھئیاں وت نہیں۔ تے جیویں لگیاں او آپ سزائیں بھوگو، میں وی جان کے لئیاں وت نہیں۔ او وی روندیاں رہیاں، تاں وی اسے دیاں رہیاں، جائیں کھوہ لئیاں ڈھئیاں وت نہیں۔ محسن علی صاحب، چوہدری محسن چوکھیا صاحب لاہور توں ساڈے نال تشریف فرما ہن جی۔ مہربانی جی چوہدری محسن چوکھیا صاحب آف لاہور۔ ذاکر بابر کاواں صاحب مہربانی جی، سلطان احمد جٹ صاحب شکریہ، عبید اللہ سگل صاحب مہربانی، انصر ملک صاحب احسان ہے جناب دا۔ نواب علی حیدر سیال صاحب، تہاڈیاں اللہ پاک وڈیاں حیاتیاں کرے، مولا اچے رنگ لاوے۔ عرفان احمد صاحب مہربانی جی۔ محمد جعفر صاحب، اپنا بابا سرفراز صاحب آف جوہر آباد ساڈے پروگرام نوں لائیو سن رہے ہن جی۔ بابا سرفراز صاحب آف جوہر آباد جناب دے شکر گزار ہیں۔ سلیم عمر صاحب نوں رانا امان اللہ جوئیہ صاحب داد دے رہے ہن۔ مہربانی جی رانا امان اللہ جوئیہ صاحب، جناب دے شکر گزار ہیں۔ محمد سلیم عمر صاحب تے میں دونوں۔ تساں اپنے قیمتی وقت چوں لاہور توں ساڈے نال لائیو پروگرام میں شریک ہو۔ تے جناب دے احسان مند ہیں جی رانا امان اللہ جوئیہ صاحب۔ رانا امان اللہ جوئیہ صاحب نواب ہن ساڈے علاقے دے تے کونسلر ہن ساڈے اپنا یونین کونسل دے، تے انشاءاللہ اگلی واری ناظم دے امیدوار وی ہن۔ اللہ پاک انہاں نوں دن دگنی تے رات چگنی ترقی عطا فرمائے، تے جتھے وی رہن خوش ہی رہن۔ ذاکر بابر کاواں صاحب، مولا حسین عباس شاہ سلامت رکھے جی تہانوں وی، مولا اچے رنگ لاوے جی۔ محمد دراز صاحب، مہربانیاں جناب، جناب دے احسان مند ہیں محمد دراز صاحب۔ جی سلیم عمر صاحب۔ جی، رانا امان اللہ جوئیہ صاحب، کہ ہن لگدے دو پڑ پتھراں دے وچ پھاتھاں پسیا وتناں۔ ہائے ہائے۔ ہن لگدے دو پڑ پتھراں دے، واہ، وچ پھاتھاں پسیا وتناں۔ سکھ بھانے ڈبے ہوئے چن وانگاں، تکلیف نوں دسیا وتناں۔ ہائے۔ ہاں مثل پرانے کپڑے دی، جا جا توں پھسیا وتناں۔ ہن تیر لوائیں نہیں کنڈ میری، تیری ذات تے وسیا وتناں۔ ذات تے وسیا وتناں۔ جی استاد جی۔ واہ بھائی واہ۔ او ہن سر زور تے ہستیاں آلے، تاں میں وی غربت وچ شاہ زور ہاں۔ جی۔ او ہن سر زور تے ہستیاں آلے، میں وی غربت وچ شاہ زور ہاں۔ نرا ہستی چ نہیں، کجھ ذہن چ فرق اے، او ہور ہن، میں کجھ ہور ہاں۔ واہ۔ او ہن سر زور تے ہستیاں آلے، میں وی غربت وچ شاہ زور ہاں۔ نرا ہستی چ نہیں، کجھ ذہن چ فرق اے، او ہور ہن، میں کجھ ہور ہاں۔ ہم گڈے نال تاں کارآمد بیکار آں، ترٹ گئی ڈور آں۔ بڈھی دیگر سنگت دے ڈار چوں وچھڑی، کسے کونج دی کوک دا شور آں۔ واہ واہ۔ تے نس شغل دی جاہ پر کر چھڈیا اے، بس ثمر دیہاڑیاں مندیاں۔ جو میتھے وارث ہوندیاں لاوارث سدوایا اے ڈاڈھیاں بندیاں۔ جیو، جیو۔ ککھوں ہولیاں تے کنڈوں لاہنیاں کیتا اے، بس ہک دو غلط ووندیاں۔ میں جو اللہ جم بھکھیاں عید نبھائی اے، کیڈا وادھا اے ہوندیاں سندیاں۔ جی۔ میں ثمر ضمیر۔ میں ثمر ضمیر فروش وی نہیں، نہ اتنا میں مغرور ہاں۔ او میں تاں ساہ ساہ نال، اللہ پاک گواہ ای، تینوں رکھدا یاد ضرور ہاں۔ تے پابندیاں دی زنجیر اچ قید ہاں، تنہائی دے زخماں چور ہاں۔ تیرا دکھ سنیا میرا دل گھٹدا ہے، پر کملیا میں مجبور ہاں۔ تیرا دکھ سنیا میرا دل گھٹدا ہے، پر کملیا میں مجبور ہاں۔ بہت شکریہ جی رانا امان اللہ جوئیہ صاحب، جناب عمیر خان صاحب، نواب حیدر سیال صاحب، محمد دراز صاحب، تہاڈیاں حیاتیاں ہون۔ ذاکر بابر حسنین کامہ صاحب، مولا تہانوں اپنی حفظ و امان وچ رکھے۔ عبید اللہ سگل صاحب، شکریہ جی۔ توں تاں موسماں وانگوں بدل گیوں، گل پالا گل پلیائی نہیں۔ واہ واہ۔ ریہوں اپنیاں پیٹ پرستیاں تے، میری کجھ غربت ڈٹھیائی نہیں۔ او تھار وکھا جتھے خلق دی دولت بک بھر کے میں ورتائی نہیں۔ سئے ڈھوڈھی اے شاید وفا مر گئی اے، لدھی ثمر جہان تے کائی نہیں۔ ہن تاں یار کتھے پتہ نہیں وسدن، ملن دے بارے کوئی کوڑا وعدہ ہی کوئی نہیں۔ جیڑھا توڑ نبھائے اس دنیا تے، ہویا شک نہیں پیدا ہی کوئی نہیں۔ تے راتاں جاگ کے کٹن دا کی مطلب، انجے روون قاعدہ ہی کوئی نہیں۔ جداں ثمر مناونا کسے نہیں، مڑ انجے رسن دا فائدہ ہی کوئی نہیں۔ جی۔ جداں ثمر مناونا کسے وی نہیں، وت رسن دا فائدہ ہی کوئی نہیں۔ اور آخر تے میں اپنے سارے بھراواں دا شکر گزار ہاں جنہاں میرے لائیو پروگرام میں شرکت کیتی تے اپنی قیمتی نیندراں چھوڑ کے تے میری واسطے تشریف لے آئے چینل تے۔ کل رات انشاءاللہ العزیز، اج وی میرے وعدہ بے وفا ہو گیا، اس واسطے معافی چاہنا۔ عاقب صاحب کسے خاص مجبوری دے تحت لائیو نہیں آ سکے۔ تے کل رات انشاءاللہ شفقت عباس شفقت آف قائم بھروانہ، عوامی فوک سنگر، بہت پیارے سنگر ہن جناب۔ او لائیو تشریف لے آمسن چینل تے۔ ٹائم نال 8 توں 9 ٹائم ہوندا ہے۔ برائے مہربانی ٹھیک 8 بجے تشریف لے آنی ہے۔ ہن میرا ٹائم ختم ہو گیا ہے۔ تے سجناں بیلیاں کولوں اجازت چاہنا۔ اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔